الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ کوئی زبان خاموش نہ رہے، باواز بلند درود و سلام پڑھ لو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین یا صاحب الجمال و یا سید البشر من وجهک المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ حمد و صلات تو بعد انتہائی قابل صد احترام واجب الاحترام بزرگان دین و دوستان اسلام، دعا فرماؤ اللہ تعالی شب برات دیاں مبارک کڑیاں وچ تہاڈا میرا اللہ تعالیٰ دے اس پاک گھر وچ آنا بہنا، ذکر اذکار کرنا سننا اپنی پاک بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ اللہ تعالیٰ تہاڈے میرے ساڈے والدین دے ساڈیاں اولاداں دے ساڈے اساتذہ شاگرداں دے بلکہ جنوں بھی ساڈے نال کسے قسم دا بھی تعلق ہے، اللہ سارے تعلق والیاں دے سارے گناہ معاف فرمائے۔ گرامی قدر حضرات، شب برات دے حوالے نال بہت ساریاں گلاں میں خطبہ جمعۃ المبارک دے اندر عرض کر چکیا، چند ضروری چیزاں انشاءاللہ العزیز میں شب برات دیاں انہاں مبارک کڑیاں دی نظر کرنا چاہنا۔ دعا فرماؤ اللہ تعالیٰ توفیق عطا فرمائے۔ گرامی قدر حضرات، علماء نے مفسرین نے اس رات دے کئی نام بیان کیتے ہیں، حتیٰ کہ غوث اعظم رضی اللہ تعالی عنہ والمنصوب ایک کتاب جدا نام ہے غنیت الطالبین، او دے وچ اس رات دے 20 نام گنوائے نے۔ کنے نا 20 نام یہ گنوائے گئے نے۔ سارے میں عرض نہیں کرنے، گرمی بڑی ہے،
پھر رات دا وقت بھی مختصر ہے، میں چند ناماں تے انشاءاللہ روشنی پا کے گفتگو ختم کر دیاں گا۔ اس رات دا ایک نام ہے لیلۃ البراءت۔ لیلہ عربی دا لفظ ہے، یہ دا معنی بر صغیر دے اندر اردو آن تو پہلے زبان سی فارسی۔ فارسی دے اندر لیلہ دا معنی کیتا گیا شب، برات نو برات ہی رہن دیتا گیا، کیونکہ فارسی اور اردو دے اندر کئی الفاظ انہاں دے اپنے نہیں بلکہ عربی وچوں آئے نے۔ برات دا معنی ہے ایسی رات جس رات گناہاں تو جہنم دے عذاب تو معافی دے دیتی جائے، لوکاں نو آزاد کر دیتا جائے، انہوں آندے نے برات۔ تو شب برات دا مطلب ہویا او رات جس رات گناہگاراں نو گناہاں تو تے جہنم دے عذاب تو معافی دیتی جاندی ہے، پناہ دیتی جاندی ہے، انج کہہ لو گناہاں تو جان چھڑاؤن والی رات تے عذاب تو جہنم دے عذاب تو جان چھڑان والی رات۔ یہ دا نام ہے لیلۃ البراءت۔ اور اس رات دے اندر جان چھٹ دی ہے، میں کئی گلاں جمعے تے عرض کر چکے ہیں، برکت واسطے میں پھر عرض کر دینا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ وچوں حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ ایک، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دو، تیسرے نمبر تے ام المومنین سیدہ عائشہ، چوتھے نمبر تے حضرت ابو ہریرہ، پنجویں نمبر تے حضرت عوف بن مالک، چھویں نمبر تے حضرت ابو موسیٰ اشعری، ستویں نمبر تے عبداللہ بن عمر بن عاص، اٹھویں نمبر تے حضرت عثمان بن ابو العاص رضی اللہ تعالی عنہم اجمعین۔ انہاں 8 صحابہ نے اے مضمون روایت کیتا جڑا لگا تواڈے سامنے پیش کرن۔ لو میرے بزرگوں دوستو توجہ کرنا، اللہ تعالیٰ ایمان نصیب فرمائی رکھے، ہدایت نصیب فرمائی رکھے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اللہ تعالیٰ شب برات دی رات یعنی 15 شعبان دی رات اپنی مخلوق تے خصوصی طور تے توجہ فرماندا ہے، خاص طور تے اپنی مخلوق وال متوجہ ہوندا ہے۔ یا رسول اللہ ہوندا کی ہے؟ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا فَيَغْفِرُ لَهُمْ، اللہ تعالیٰ اپنی ساری مخلوق نو معاف کر دیندا ہے۔ اللہ تعالیٰ اس رات دیاں برکتاں دا صدقہ اپنے سارے بندیاں دے گناہاں نو معاف کر دیندا ہے، انہاں دی بخشش و مغفرت فرما دیندا ہے۔ اِلَّا لِمُشْرِكٍ أَوْ مُشَاهِنٍ، مشرک اس رات بھی بخشیا نہیں جاندا، مشاہن اس رات بھی بخشیا نہیں جاندا۔ اللہ تعالیٰ نال شرک کرن والے دی بھی بخشش نہیں ہوندی، مشاہن دی بھی بخشش نہیں ہوندی۔ فرمایا بندہ مشرک بھی نہ ہووے، مشاہن بھی نہ ہووے، اور جڈا مرضی وڈا گناہگار ہووے، اللہ تعالیٰ دا دریائے رحمت اس رات بڑا جوش تے ہوندا ہے۔ اللہ تعالیٰ اپنی رحمت دے صدقے شب برات دی رات اپنے سارے دے سارے گناہگار بندیاں نو معاف کر دیندا ہے، سارے انو معاف کر دیتا جاندہ ہے۔ اس واسطے اس رات دا نام ہے لیلۃ البراءت، جدہ اردو یا فارسی ترجمہ بنے گا شب برات، معافی والی رات۔ جدوں اسی اے گل بیان کرنے ہیں نا، ایک طبقہ بول کے کہندا ہے لو تسی تے سنیاں نے بخشش سوکھی کر لئی ہے۔ 80 سال ایک بندہ گناہاں چ گزار دوے، کیویں ہو سکتا ہے کہ ایک رات دیاں 2 گھڑیاں چ جاگے تے اللہ 80 سال دے معاف کر دوے؟ ایڈی سوکھی بخشش، ایڈا سوکھا کم لب لیا تسی؟ 100 سال کوئی بندہ گناہاں چ گزار دوے، اس رات 2 آنسو بہاوے خوف خدا نال، تسی آندے ہو دے سارے بخشے گئے۔ ساڈے مننے چ گل نہیں ہوندی، اسی آکھیا جناب اپنی عقل نو ایمان دے رنگے چ رنگو نا، اینو ایمان والا رنگ چڑھاؤ تے پھر غور کرو، انشاءاللہ جتھے باقی گلاں ذہن چاہندیاں نے نا، عقل چاہندیاں نے، اوتھے اے گل بھی آئے گی کہ اللہ شب برات دی رات اپنی ساری دی ساری مخلوق نو معاف کر دیندا ہے، اپنے بندیاں نو معاف کر دیندا، اوتھے اے گل بھی آئے گی تہاڈی عقل وچ۔ میں اے دے جواب وچ اللہ تعالیٰ دے قرآن دیاں چند آیتاں تہاڈے سامنے پیش کرنا چاہنا۔ اے میرے سامنے ہے اللہ دا قرآن، سورہ ہود
اور اس سورہ ہود دی آیت نمبر 114 اللہ کریم نے اس مقام تے اس حوالے نال بڑا سونا ارشاد فرمایا. سبحان اللہ آکھو تو میں قرآن پیش کرا. لو میرے بزرگو دوستو توجہ کرنا. اللہ تعالیٰ شب برات دیاں برکتاں دا صدقہ تواڈے میرے ساڈے ساریاں دے گناہ معاف فرمائے. اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَزُلَفًا مِّنَ اللَّيْلِ. فرمایا نماز پڑھو, نماز پڑھن دا وقت بھی دسیا. فرمایا اِنَّ الْحَسَنَاتِ يُذْهِبْنَ السَّيِّئَاتِ. فرمایا زیادہ تو زیادہ نیکیاں کریا کرو کیونکہ نیکیاں گناہاں نو کھا جاندیاں نے. نیکیاں نامہ اعمال وچ گناہ رہن ہی نہیں دیندیاں. فرمایا ان الحسنات یذہبن السیئات ذالک ذکری للذاکرین. تے مولانا صاحب, علامہ صاحب, مفتی صاحب, بھائی صاحب, چوہری صاحب, میاں صاحب جدوں نیکیاں گناہاں نو کھا جاندیاں نے تے اللہ نے کچھ نیکیاں ایسیاں بنائیاں نے جڑیاں پچھلے سارے گناہاں دا اکو ہی گھٹ بھر دیاں نے, اکو ہی گھٹ بھر دیاں نے. تے جناب گناہ تے برائیاں جڑیاں نے بس فنش ختم, انج ختم ہوندیاں نے جویں موسیٰ علیہ السلام دے ڈنڈے نے جادوگراں دے سپ ختم کیتے سن. اکو ہی گھٹ بھریا سی نا, بولو تے کہ واری واری کھادے سن, اکو ہی کوٹے سفن سفایا کر دیتا. اللہ کریم دے قرآن نے دس دیتا نیکیاں گناہاں نو کھا جاندیاں نے. بندہ نیکی کردا رہے پچھوں گناہاں والا کھاتا صاف ہوندا رہندا ہے. جیڑا رب قرآن دے اندر فرما رہے ہے نیکیاں گناہاں نو کھا جاندیاں نے, نیکیاں گناہاں نو باقی نہیں رہن دیندیاں. اسے رب دا دریائے رحمت جدوں شب برات دی رات جوش چاند ہے رب فرماندا ہے آ جا بندیا بس مشرک نہ ہوویں, مشاغن نہ ہوویں, تیرے دل دے اندر صحابہ دا بھی ویر نہ ہووے, کسے مسلمان پائی دا بھی ویر نہ ہووے, تے لوٹا نہ ہووے, میرا نافرمان نہ ہووے, میرے نال غداری کرن والا نہ ہووے. آ جا اس رات دے اندر دو کڑیاں خلوص نیت نال گزار کے تے وے اینا دو کڑیاں نو گزارنا تیرا کم ہے. تیرے نام اعمال وچوں گناہاں دی صفائی کرنا ساڈی قدرت دا کم ہے. تو گناہ نیکیاں گناہاں نو کھا جاندیاں. ان الحسنات یذہبن السیئات. جناب اسی اس رب رحمان دی بارگاہ وچوں منگنے ہیں شب برات دی رات جس رب رحمان نے فرمایا نیکیاں گناہاں نو, بولو نیکیاں گناہاں نو کھا جاندیاں نے. گل ایتھے ختم نہیں بلکہ اے میرے سامنے ہے اللہ دا قرآن سورہ فرقان اور سورہ فرقان دی آیت نمبر 70. اللہ کریم نے اس موقع تے بڑا زبردست ارشاد فرمایا. لو میرے بزرگوں دوستو توجہ کرنا. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا پیچھے عذاب جہنم دا ذکر ہے, اللہ تعالیٰ نے اپنے عذاب دا ذکر کیتا تے اگے ارشاد فرمایا الا من تابا. ہاں جیڑا توبہ کر لے گا انہوں اسی جہنم دا عذاب نہیں دواں گے, انہوں جہنم دی آگے چ نہیں سٹاں گے. الا من تابا فرمایا جیڑا توبہ کر لوے و آمنا تے میرے مدینے دے تاجدار تے ایمان لے آوے, وَعَمِلَ عَمَلًا صَالِحًا تے چنگے کم کرے. اللہ تعالیٰ نے ایتھے اے نہیں فرمایا جیڑا حج کرے گا انہوں ثواب ملے گا یا جیڑا فلاں نیکی کرے گا انہوں ثواب ملے گا. مطلقاً فرمایا پاویں نکی نیکی ہووے پر ہووے نیکی. وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فرمایا جیڑا بندہ ایک نکی جئی بھی نیکی لے کے آئے گا اسی او دی نیکی دا بدلہ کی دیاں گے. فرمایا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ. فرمایا جیڑا بندہ ایک نکی جئی بھی نیکی لے آئے گا او دے نام اعمال دے اندر اگر سمندر دی چک دے برابر بھی گناہ ہوئے, اگر آسمان دے ستاریاں دے برابر بھی گناہ ہوئے, اسی ایک نیکی دے بدلے اونا گناہاں نو بھی نیکیاں وچ تبدیل کر دیاں گے. فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ اللہ بدل دے گا سیئاتہم
ਉਹਨਾਂ ਦੇ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਹਾਸਨਾਤਿਨ ਨੇਕੀਆਂ ਵਿੱਚ, ਜਿਹੜਾ ਰੱਬ ਇੱਕ ਨਿੱਕੀ ਜਿਹੀ ਨੇਕੀ ਦੇ ਬਦਲੇ ਆਸਮਾਨ ਦੇ ਸਿਤਾਰਿਆਂ ਜਿੰਨੇ ਗੁਨਾਹ ਨੇਕੀਆਂ ਵਿੱਚ ਤਬਦੀਲ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ। ਅਸੀਂ ਉਸ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਆ ਕੇ ਸ਼ਬੇ ਬਰਾਤ ਦੀ ਰਾਤ ਆਪਣੇ ਗੁਨਾਹਾਂ ਦੀ ਮਾਫੀ ਤਲਬ ਕਰਨੇ ਆ। ਸਾਨੂੰ ਪੱਕੀ ਉਮੀਦ ਹੈ ਜਿਹੜਾ ਰੱਬ ਨਿੱਕੀ ਜੀ ਨੇਕੀ ਦੇ ਬਦਲੇ ਨਾਮਾ ਅਮਾਲ ਵਿੱਚ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਨੇਕੀਆਂ 'ਚ ਤਬਦੀਲ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ, ਉਹ ਰੱਬ ਏਡਾ ਰਹਿਮਾਨ ਔਰ ਰਹੀਮ ਹੈ। ਸ਼ਬੇ ਬਰਾਤ ਦੀਆਂ ਘੜੀਆਂ ਵਿੱਚ 2 ਘੜੀਆਂ ਕੋਈ ਖਲੂਸੇ ਨੀਅਤ ਨਾਲ ਗੁਜ਼ਾਰੇ, ਅੱਲਾ ਉਹਦੇ ਵੀ ਪਿਛਲੇ ਸਾਰੇ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਮਾਫ ਫਰਮਾ ਦਿੰਦਾ ਹੈ। ਗੱਲ ਸਮਝ ਆ ਗਈ ਨਾ? ਅਗਰਚੇ ਇਸ ਮੌਜੂ ਔਰ ਉਨਵਾਨ ਤੇ ਮਜ਼ੀਦ ਆਇਤਾਂ ਵੀ ਪੜ੍ਹੀਆਂ ਜਾ ਸਕਦੀਆਂ ਨੇ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਬੜੇ ਇਖਤਸਾਰ ਨਾਲ ਅੱਗੇ ਵਧ ਰਿਹਾ। ਸਿਰਫ ਕੁਰਾਨ ਹੀ ਨਹੀਂ, ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਵੀ ਇਹ ਮਸਲਾ ਸਮਝਾਇਆ। ਇੱਕ ਨੇਕੀ ਨਾਲ ਪਿਛਲੇ ਸਾਰੇ ਮਾਫ ਹੋ ਸਕਦੇ ਨੇ, ਇੱਕ ਨੇਕੀ ਨਾਲ ਪਿਛਲੇ ਸਾਰੇ ਮਾਫ ਹੋ ਸਕਦੇ ਨੇ। ਬੜੀ ਮਸ਼ਹੂਰ ਹਦੀਸ ਹੈ, ਨਬੀ ਕਰੀਮ अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामों, अल्लाह ताला तुहाडे ते मेरे ते साडे वालिदैन अजीज़ों अकरबा ते मेहरबानी फरमाए तवज्जो करना। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया, बनी इसराइल में एक तवाइफा एक जानिया औरत जा रही है, जंगल विचों ओदा गुजर हो रहा है, ओनू प्यास लगी है। भैया बाज रिवायतां विच आंदा है ओने कुत्ते नू बिलकदियां वेखिया, जिहदी प्यास दी वजह तो जुबान बाहर आ रही है, कुत्ता बिलक रहा है, मौत दे बिल्कुल करीब है। उस जानिया औरत ने अपने गले चों दुपट्टा उतारिया, अपनी चादर उतार के अपने चमड़े वाले मोजे नू दुपट्टे नाल बन्निया, खूह विच लटका के पानी भरिया, पानी भर के बिलकदे होए कुत्ते दे मुंह विच पाया। इस अमल नू 2-3 मरतबा दोहराया। मदीने दे ताजदार फरमांदे ने, रहमतुल लिल आलमीन फरमांदे ने, अल्लाह ताला दा दरियाए रहमत जोश विच आया। अल्लाह करीम ने कुत्ते नू पानी पियाण दी वजह तो उस जानिया औरत दे पिछले सारे गुनाहां नू माफ कर दिता। जनाब, जे कुत्ते नू पानी पियाण दे बदले पिछले सारे गुनाह माफ होना समझ आउंदा है, फिर उस अकल च यह गल भी आनी चाहिए है, शबे बरात दियां 2 घड़ियां पिछले सारे ही बख्शा देंदियां ने। शबे बरात की वजह तो भी अल्लाह ताला पिछले सारे माफ फरमा देंदा है। गिरामी कदर हज़रात, गल इत्थे ख़त्म नहीं। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम एक मरतबा एक मकाम ते तशरीफ फरमा ने, यदी सनद हसन है, सही है, जिहड़ी हदीस पेश कर रहे हैं। हज़रत इमाम अहमद ने मुस्नद के अंदर, हाफिज़ मुंजरी ने अत-तरगीब व तरहीब के अंदर, मिशकात के अंदर, दीगर हदीस दियां किताबां सही सनद नाल हदीस मौजूद है। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम मौजूद ने, एक दरख्त दे कोल ने सरकार नबी पाक अलैहि सलाम ने 2 हत्थां नाल फड़ के ना दरख्त नूं हिलाया, ऐ चंगा हिलाया। तो जदों दरख्त नूं हिलाया जाए तो की हुंदा है? बोलो तो सही, पत्ते डिगदे ने, पत्ते गिरदे ने, ते कुछ सकिंट लगते हैं, मिनट लगते हैं कि इंज इंज वो पत्ते डिगदे ही आउंदे, कोई देर नहीं लगती, कुछ ज़्यादा वक्त नहीं लगता। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामों, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी ए सुन्नत, इस वाक़े नू बयान करन वाले, इस हदीस नू अगे रिवायत करन वाले ताजदारे मदीना दे शान वाले सहाबी हज़रत अबू ज़र ग़िफ़ारी रज़ी अल्लाह तआला अन्हु इरशाद फरमांदे ने, नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने अपने दोनों हत्थां मुबारकां नाल दरख्त दे पत्तियां नू चाड़िया ते मुस्कुरा के फरमाया, ऐ मेरे प्यारे सहाबा, जेड़ा बंदा एक दिन दे अंदर फजर दी नमाज पढ़दा है, फजर दी नमाज तो बाद जोर दी नमाज पढ़दा है, जोर तो बाद असर मगरिब इशा पढ़दा है, फरमाया जेड़ा बंदा एक दिन दे अंदर नमाज़े पंजगाना अदा करदा है, ओदियां 5 नमाज़ां दी बरकत दे नाल ओदे गुनाह अमाल विचों गुनाह इसे तरह चढ़दे ने जिवें दरख्त नूं हिलाया दरख्त दे पत्ते चढ़दे ने। जे 5 नमाज़ां नाल गुनाह झड़ते समझ आउंदे ने, फिर शबे बरात नाल सारी जिंदगी के गुनाह माफ़ होने भी समझ आने चाहिए ने। मौलाना साहब, हज़रत साहब, मियाँ साहब, भाई साहब, इत्थे भी अकल नूं परेशानी नहीं होनी चाहिए। अच्छा, एक होर सौखा जिहा अमल, नमाज तो बड़ी डाढ़ी शै है ना, बड़ा औखा काम है, इंज ही है ना। एक होर सौखा काम अर्ज कर देना। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने एक होर मकाम ते फरमाया, मुस्नद अहमद है,
8307 नंबर ते सही सनद दे नाल हदीस मौजूद है। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया, जदों दो बंदे दो मुसलमान आपस दे अंदर मिलते हैं, उन्होंने चाहिए एक दूसरे नाल हाथ मिलाया करन, मुसाफा करया करन। फरमाया अल्लाह ताला नो मुसलमाना दा मुसाफा करना बड़ा ही पसंद है। अल्लाह ताला बड़ा ही प्यार करता है उन्हां बंदियां नाल जिहड़े मुसलमान आपस दे अंदर मिलते हैं ते हाथ मिलाते हैं, एक दूजे नूं हाथ मिला के सलाम करते हैं। फरमाया अल्लाह नू इन्ना पसंद है, ए नेक अमल इन्ना पसंद है, अल्लाह ताला इस नेकी दे बदले अपनी जात ते लाजिम कर लैंदा है कि जिन्नी देर तक ये दोवें बंदे एक दूजे नू हाथ मिला के मिल रहे ने, हाथ मिला के मुसाफा करके सलाम कर रहे ने, अगर इन्हां ने अपने मुंह विचों कोई दुआ मंग लई, मैं इन्हां दी दुआ नहीं मोड़ांगा, मैं इन्हां दी हर नेक ख्वाहिश नू पूरा करांगा। फरमाया जदों दो मुसलमान हाथ मिला के एक दूजे नाल सलाम करते हैं, सरकार फरमाते ने अल्लाह ताला अपने ते लाजिम कर लैंदा है इन्हां दा हाथ जुदा होण तो पहले पहले इन्हां दोवां दे पिछले सारे ही माफ कर दिते जांदे ने। हाथ मिलाना तो एक निकी जी नेकी है ना जनाब। सरकार फरमाते ने रब अपने ते लाजिम कर लेंदा। अल्लाह फरमांदा मेरा हक है दो मुसलमान हाथ मिला के मिलन, उन्हां दे जुदा होण तो पहले पहले एदे भी पिछले सारे ही माफ ते एदे भी पिछले सारे ही माफ। जनाब हाथ मिलान दी वजह तो पिछले सारे माफ समझ च आउंदे ने, तो उसे समझ च यह गल भी आनी चाहिए कि शबे बरात दी रात भी अल्लाह दो घड़ियां दी बरकत नाल पिछले सारे माफ, उची बोलो जरा, पिछले सारे माफ कर दिंदा। एक नारा लवाओ तो मैं शेर पेश करा। एक शायर बड़ी प्यारी तर्जमानी कर दिंदा, मुबारक हो मोमिनों के है आई शबे बरात, मुबारक हो मोमिनों के है आई शबे बरात, मुबारक हो मोमिनों के गया शबे बरात, मुबारक हो मोमिना के गया शबे बरात, मुबारक हो मोमिनों के है आई शबे बरात, मुबारक हो मोमिनों के है आई। जुमा भी तुसां सुनिया, तुहानू दसन की जरूरत तो नहीं ना भी मैं जुमा भी पढ़ाया। मेरे जुमा पढ़ाने दे तुसी सारे गवाह हो ना। जुमा भी पढ़ाया, मैं एक तकरीर करके आ रहा, एक तुहाडे कोल हुण कर रहा तो एक इस तो बाद जाके करनी। साडी ते इत्थे साह कढ़ना मजबूरी है भी चलो एक कीती दूजे घर भी जाना है तो तबीयत का ख्याल रखिए। मेरा ख्याल तुसी भी इत्थों जाके दो दो जलसे करने ने। मिलके जरा मुबारक हो मोमिनों के है आई शबे बरात, मुबारक हो मोमिनों, मुबारक हो मोमिनों के गया शबे बरात, रहमत खुदा की बन के है छाई शबे बरात, रहमत खुदा की बन के है छाई शबे बरात, रहमत खुदा की बन के है छाई। या अल्लाह जेड़ा कोई बेचारा परेशान है तकलीफ है उच्ची नहीं पढ़ सकता उन्होंने तो माफ़ी है, जेड़ा जान बुझ के भी उच्ची ना पढ़े तो उन्होंने अल्लाह ताला उच्ची पढ़न की तौफीक देवे तो नाल उच्ची पढ़न की तौफीक देवे तो नाल अज दी रात की बरकत वो पिछले भी सारे माफ़ अगले भी सारे माफ़ तो नाले अल्लाह उन्होंने रज रज के अपने घर दियाँ ज़ियारतां करवावे। इन्ने तरले मार लेने जे अजे भी ना पढ़ो तो अल्लाह तो पाओ फिर। मिलके जरा मुबारक हो मोमिनों के है आई
سواد یہ میرے اعلیٰ مل کے ذرا مبارک ہو مومنوں کے حیا، مبارک ہو مومنوں کے گیا شب برات، رحمت خدا کی بن کے ہے چھائی، رحمت خدا کی بن کے ہے چھائی، شب برات رحمت خدا کی بن کے ہے چھائی، رحمت خدا کی بن کے ہے چھائی، شب برات مبارک ہو مومنوں کے ہے آئی۔ گرامی قدر حضرات، بہت ساری مثالیں نے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جدوں امام آمین کہے تسی بھی آمین کہو، جدی کیونکہ فرشتے بھی آمین کہندے نے، فرمایا جدی آمین فرشتیاں دی آمین نال رل گئی اللہ او دے پچھلے بھی سارے معاف کر دے گا، اگلے بھی سارے معاف کر دے گا، پچھلے بھی معاف اگلے بھی معاف۔ ایتھے ایک مسئلہ بھی سمجھا جا، فرمایا جدی آمین فرشتیاں دی آمین ورگی ہوئی او دے پچھلے سارے بولو، او دے پچھلے سارے فرشتیاں دی سن دی ہے، تھوڑی بھی نہیں سننی چاہیے دی، اسی تاں آمین آہستہ آنے ہیں تاکہ ساڑی آمین فرشتیاں دی آمین نہ رل جائے تے سانو جنت لب جائے۔ گرامی قدر حضرات، اس رات دا ایک نا علماء کرام نے بیان کیتا ہے، قرطبی دے اندر، تفسیر فخر الدین رازی دے اندر، ماذا فی شعبان محمد بن علوی مالکی محدث مکی رحمۃ اللہ علیہ انہاں بھی بیان کیتا ہے۔ حضرت امام غزالی رحمۃ اللہ علیہ مکاشفۃ القلوب اردو صفحہ 465 اتے بیان کیتا ہے اس رات دا ایک نام ہے لیلۃ الشفاعت، شفاعت والی رات۔ تو انہوں یاد ہوئے گا پچھلے سال شب برات تے عنوان سی شفاعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، میں عرض کر چکیا، تفصیل نال عرض نہیں کرنا، بلکہ او سنن ابو داؤد دے اندر ایک حدیث ہے، نبی کریم علیہ السلام دے غلاموں سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا میں ایک رات اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر سجدہ کیتا، مینوں امت بڑی یاد آئی، امت دا بڑا ہی خیال آیا، میں عرض کیتی یا اللہ میری امت نو معاف کر دے، یا اللہ میری امت نو معاف کر دے۔ اللہ کریم نے ارشاد فرمایا جا سونیا تیری امت دا تیسرا حصہ معاف کیتا۔ سرکار مدینہ فرماندے نے میرے دل نو تسلی ہوئی، اگلا دن گزریا، اگلی رات آئی، میں پھر سر سجدے وچ سٹیا، عرض کیتی یا رب العالمین میری باقی امت بھی معاف کر دے، میری باقی امت نو بھی بخش دے۔ اللہ تعالیٰ دا دریائے رحمت جوش چایا، فرمایا سونیا جا تیری امت دا دوسرا حصہ بھی معاف کیتا۔ سرکار فرماندے نے اگلا دن گزریا، میرے دل نو بڑی تسلی ہے، تیسری رات آئی، میں سر سجدے وچ سٹیا، عرض کیتی مولا چونگا رہ گیا ہے، جتھے اینی معاف کر دیتی ہے اوتھے باقی دی بھی معاف کر دے۔ سرکار فرماندے نے رب العالمین دا دریائے رحمت جوش چایا، فرمایا جا سونیا مبارک ہوئے اسی اپنی رحمت نال تیری باقی دی امت نو بھی معاف کر دیتا ہے۔ اچھا اے حدیث ہے سنن ابو داؤد دے اندر، جگہ کیڑی ہے، تاریخ کیڑی ہے کوئی پتہ نہیں، جگہ دا نہیں پتہ، تاریخ دا نہیں پتہ، بس اینی کو حدیث سنن ابو داؤد دے اندر موجود ہے۔ لیکن اے دا راز فاش کیتا علامہ زمخشری نے تفسیر کشاف دے اندر، امام غزالی نے مکاشفۃ القلوب دے اندر، وہ فرماندے نے اس رات دا نا لیلۃ الشفاعت ایویں نہیں، نبی کریم علیہ السلام نے جدوں پہلی رات سر سجدے وچ سٹیا او شعبان دی 13ویں رات سی، اللہ تعالیٰ نے امت دا ایک حصہ معاف کیتا۔ جدوں سرکار مدینہ نے دوسری رات اپنا سر انور سجدے وچ جھکا کے اللہ تعالیٰ کولوں امت دی بخشش منگی، او شعبان دی 14ویں رات ہے، تے جس رات اللہ تعالیٰ نے اپنے محبوب دے کہن تے محبوب دے سارے غلاماں بخش دیتا، محبوب دی ساری
امت دی بخشش کر دیتی. فرمایا او رات کوئی غور رات نہیں, او رات ہے وہ شب برات والی رات ہے. تائیں واسطے اس رات نو شفاعت والی رات بھی کیا جاندا ہے. اللہ اکبر. گرامی قدر حضرات, نبی پاک علیہ السلام نے اس رات اللہ کو امت دی بخشش منگی. امام غزالی علامہ زمخشری فرماندے نے 15 شعبان دی رات ہے جس رات اللہ تعالیٰ نے اپنے محبوب دی امت نو معاف کر دیتا, بخش دیتا. بھائی اسی تے شب برات دی رات جاگ کے نالے تے اپنے تونے ہاں تے نالے نبی پاک علیہ السلام دی اس دعا نو بھی یاد کرنے ہاں. سونیاں کس اے اوہی سونی رات ہے جس سونی رات ہے تسی اے سونی دعا منگی تے اللہ نے تہاڈی دعا تے پھل پا چڑھے. اللہ نے تہاڈی دعا تے اسی تے تائیں اس رات نو شب بیداری کرنے ہاں تاکہ اللہ تعالیٰ کو فضل منگیے, رحمت منگیے تے نالے اس رات دا نام لیلۃ الشفاعت ہے. میاں صاحب رحمت اللہ کی تعالیٰ علیہ کمال ترجمانی کی تھی. فرمایا رات پوے تے بے دردانو, بے درد سمجھ دیو ادھر محبت علی لین بے درد ہوں ہے. میں جاگنے ہاں وہ ستا ہے, میں جاگنے ہاں انہوں پرواہ ہی کوئی نہیں, میں جاگنے ہاں انہوں میرا خیال ہی کوئی نہیں. تے جنہوں خیال نہ ہوئے انہوں آندے نے بے درد. ایتھے مراد یہ ہے بھی جنہوں شب برات دا پاس کوئی نہیں, جنہوں اللہ دے فضل دی امید کوئی نہیں کیویں ہو سکتا ہے ایک رات دے بدلے سارے ماں, یہ بے دردی ہے نا, انہوں لو لگی نہیں. فرمایا بے درد رات پوے تے بے دردانو نیند پیاری آوے, درد مندانو یاد سجن دی, درد مندانو یاد سجن دی, ستیاں آن جگا ہوے ادھی راتی رحمت رب دی, ادھی راتی رحمت رب دی, کرے بلند آواز بخشش منگن والے اکار, بخشش منگن والے اکار, کھلا ہے دروازہ گرامی قدر حضرات. اس رات دا ایک نام ہے لیلۃ الشفاعت یعنی شفاعت والی رات. یہ دا ایک نام ہے لیلۃ الدعاء. کی نام ہے؟ اپنی اس مرکزی محفل دا ٹائٹل بھی کی ہے, تو اشتہار ویکھیا ہونا ہے, لیلۃ الدعاء. حضرت امام شافعی رحمت اللہ علیہ آپ فرماندے نے سانو اپنے وڈیاں تو یہ گل پہنچی ہے, 4 راتاں ایسیاں نے یا فرمایا 5 راتاں ایسیاں نے جنہ وچ کوئی دعا بھی اللہ رد نہیں کرتا, اللہ قبول کرتا ہے. پہلی جمعے دی رات, دوسری وڈی عید دی رات, تیسری نکی عید دی رات, چوتھی شب برات. اے 15 شبان دی رات. فرمایا اے او رات ہے جس رات اللہ تعالیٰ کسے دی دعا نو موڑدا بلکہ سارے دی دعا نو قبول کردا ہے. امام شافعی رحمت اللہ کی تعالیٰ علیہ نے ایک گل اپنے کولوں نہیں کی تھی, اگرچہ آپ نے فرمایا کہ اسی وڈیاں کولوں یہ سنے ہیں, بزرگاں تو یہ گل پہنچی ہے. نبی پاک علیہ السلام دا فرمان بھی اس حوالے نال موجود ہے. اے میرے ہاتھ وچ کتاب موجود ہے مساوی الاخلاق, امام خرائطی رحمت اللہ علیہ 327 ہجری دے اندر فوت ہوئے.
یعنی جڑے ساڈے نے نا سیاستہ دے بزرگ امام ترمذی، امام ابو داؤد، امام نسائی وغیرہ، انہاں دے تقریباً ہم اثر بنتے ہیں، زمانہ وہ ہوئی ہے۔ اے انہاں دی کتاب ہے دار الکتب العلمیہ بیروت لبنان تو چھپی، اتوں منگوائی ہے۔ یہ دا صفحہ نمبر ہے 160۔ حضرت جناب سیدنا عثمان بن ابو العاص رضی اللہ تعالیٰ عنہ وہ اس حدیث دے راوی نے۔ اس حدیث دے حاشیے تے یہ سند دے بارے لکھیا ہے اسنادہ حسن، کہ یہ سند بالکل صحیح ہے، یعنی ضعیف نہیں، موضوع نہیں، بلکہ بالکل صحیح سند نال۔ حدیث کی ہے میں لگا پیش کرن۔ لو میرے بزرگوں دوستو توجہ کرنا، اللہ تعالیٰ ایمان نصیب فرمائی رکھے، ہدایت نصیب فرمائی رکھے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اذا کان لیلۃ النصف من شعبان، فرمایا جدوں 15 شعبان دی رات آ جاندی ہے، نادا منادل، ایک پکارن والا پکار کے کہندا ہے، ایک صد مارن والا صد مار کے کہندا ہے، ایک آواز دین والا آواز دے کے کہندا ہے حل من مستغفر فاغفر لہ، ہے کوئی بخشش منگن والا میں بخش دیاں گا، ہے کوئی گناہاں دی معافی منگن والا میں معاف کر دیاں گا، ہے کوئی خطاواں تے شرمندہ ہون والا میں درگزر کراں گا، میں ساریاں ہی معاف کر دیاں گا۔ فرمایا آوازاں دین والا آواز دیندا ہے حل من سائل فاعطیہ، ہے کوئی کاروبار وچ برکت منگن والا میں برکت دیاں گا، ہے کوئی پتر منگن والا میں پتر دیاں گا، ہے کوئی اپنی اولاد نرینہ منگن والا میں اولاد نرینہ دیاں گا، ہے کوئی تی منگن والا میں بیٹی عطا فرماواں گا، ہے کوئی عمرے دا سوالی میں عمرہ عطا فرماواں گا، ہے کوئی حج دا سوالی میں حج عطا فرماواں گا، ہے کوئی اپنے کاروبار دی برکت دا سوالی میں کاروبار دی برکت عطا فرماواں گا، ہے کوئی جنت دا سوالی میں جنت عطا فرماواں گا۔ فرمایا اعلان ہوندا ہے حل من سائل فاعطیہ، ہے کوئی منگن والا آج دی رات انہوں دتا جائے گا۔ فرمایا فلا یسأل اللہ عز وجل احد شیئا الا آتاہ، فرمایا آج دی رات اللہ تعالیٰ کسے دے غطاں نو خالی نہیں رہن دیندا، کسے دی چولی نو خالی نہیں رہن دیندا، بلکہ آج دی رات اللہ تعالیٰ منہ منگیاں مراداں عطا فرماندا ہے۔ فلا یسأل اللہ عز وجل احد شیئا، ایک شے بھی ایسی نہیں کہ اللہ کو منگی ہوئے الا اعطا ہو تے اللہ نے عطا نہ کیتی ہوئے۔ فرمایا کچھ بھی منگو اللہ عطا فرماندا ہے۔ گل لگی ہوئی ہے الا لمشرکن، مشرک تو علاوہ۔ اگے فرمایا زانیۃ بفرجہا، زانیہ تو علاوہ، زانی مرد ہوئے زانی خاتون، انہاں تو اے دو قسم دی کیٹاگری، باقی ہور جڑے نے وہ میں جمعے تے عرض کر چکے ہیں جنہ دی اس رات بخشش نہیں ہوندی۔ فرمایا انہاں تو علاوہ جڈا مرضی وڈا فراڈیا ہوئے، جڈا مرضی وڈا گناہگار ہوئے، جڈا مرضی وڈا بد اعمال ہوئے، جڑیاں حدیث وچ کنڈیشناں شرطاں لائیاں گئیں انہاں تو علاوہ، فرمایا جیڑا بھی آ جائے نا اللہ فرماندا ہے کو بخشش منگن والا، ہے کو میرے کولوں منگن والا۔ اس واسطے اس رات دا نام کی ہے لیلۃ الدعاء۔ کی نام ہے اس رات دا؟ اسی واسطے اسی شب برات دی رات اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر اپنا دامن پھیلا کے عرض کر دینے، عرض کر دیا یا رب العالمین فضل تیرے دی آس کریمہ، سانو ہور امید نہ کو ہوئی، صدقہ پاک نبی دا بخشی، ساتھوں خطا جو ہوئی، رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا، جے ایک قطرہ بخشے مینوں کم بن جاوے
گرامی قدر حضرات، اللہ کڈا رحمان ہے، کڈا رحیم ہے۔ اج دی رات تے آوازاں ہوندیاں نے نا، ہے کوئی منگن والا، میں صحیح حدیث پیش کیتی ہے کوئی برکتاں منگن والا، ہے کوئی دنیا دا سوالی، ہے کوئی جنت دا سوالی، جو منگو گے عطا کیتا جائے گا۔ اے تے سدا رب پتہ کڈا غفور الرحیم ہے۔ اسی اج دی رات کس رب دی بارگاہ وچ منگتے بن کے بیٹھے ہیں، اور رب پتہ کڈا غفور الرحیم ہے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا قیامت والے دن ایک بندہ آئے گا، اودیاں نیکیاں تے اودے گناہ برابر ہون گے، کاؤنٹنگ کیتی جائے گی، گنتی کیتی جائے گی، نیکیاں بھی ہونیاں تے گناہ بھی ہونے۔ رب فرمائے گا جا بھئی کتوں ایک نیکی لے آ تاکہ تیریاں نیکیاں زیادہ ہو جان، اسی تینوں بخش دینے ہیں۔ وہ بندہ ٹر پے گا نیکی لبن واسطے۔ زمانہ کیڑا ہے، دور کیڑا ہے، ماں پتر تو نسے گی، پتر پیو تو نسے گا، بھرا بھرا تو نسے گا۔ وہ آکھے گا نفسی نفسی، میں بخشیا جاواں، کوئی چولہے چ پیندا تے پوے، میں کو اگ چ سڑدا تے سڑے، بس میں بخشیا جاواں۔ اس دور وچ، ایڈے خطرناک دور وچ، وہ بندہ ٹر پیا نیکی لبن واسطے۔ بڑے تکے پے انہوں۔ ایک بندہ بیٹھا سی، انہیں ویکھیا نا بھی نسدا پجدا، انہیں آکھا گل سن بھئی کی گل ہے، کدھر دوڑیا پھردا؟ انہیں آکھا یار بڑی مصیبت پی گئی ہے، میریاں نیکیاں تے گناہ برابر برابر نے، اللہ فرماندا ہے جا کہ تو ایک نیکی لے آ، تیری بخشش کر دینے آ، تینوں معاف کر دینے آ۔ میں ہن نیکی لبدا پھردا۔ وہ اپنے لیے نیکی چکدا ہے تے چک کے انہوں دے کے آندا ہے جا تو تے بخشیا جانا، تو تے اپنی بخشش کروا۔ وہ کہندا یار نیکی ماں نہیں دے رہی، پیو نہیں دے رہا، بھرا آکھے نہیں لگ رہا، پتر گل نہیں سن رہا، تے تو مینوں نیکی دے دیتی ہے۔ وہ بندہ کیوں کہے گا یار گل سن، تیرے نیکیاں تے گناہاں دی برابری رہی، دوویں برابر سن۔ اللہ نے تینوں نہیں بخشیا تے میرے کول تے ہے ہی نیکی اکو، میرے کول تے ہے ہی ایک، تیرے برابر نے تے تیری بخشش کوئی نہیں ہوئی، تے میرے کول تے ہے ہی ایک، تے میں کیویں بخشیا جاواں گا؟ اللہ پھڑ بخشش تے میری ہونی کوئی نہیں، تے آ نیکی لے، تو تے جنت جا نا، تو تے بخشیا جا، تو تے جنت جا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے او بندہ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر آئے گا، رب فرمائے گا ہاں تینوں نیکی لب گئی ہے، حالانکہ اللہ بہتر جاندا ہے۔ او بندہ عرض کرے گا یا اللہ میں نیکی لب لے آیا، رب فرمائے گا کنے دتی ہے، حالانکہ اللہ تعالیٰ بہتر جاندا ہے۔ او عرض کرے گا یا رب العالمین ایک بندہ ملیا، کہن لگا تیرے برابر نے تے بخشش نہیں ہوئی، میرے کول تے ہے ہی کو کدوں بخشیا جان لگا، لہذا نیکی تو لے جا، تو تے بخشیا جا میری خیر ہے۔ سرکار فرماندے نے اللہ تعالیٰ دا دریائے رحمت جوش چاہے گا، رب فرمائے گا جا اس بندے نو میرے کو لے کے آ۔ او بندہ اللہ دی بارگاہ وچ آئے گا، رب فرمائے گا نیکی کیوں دتی آ؟ او عرض کرے گا یا اللہ اے دے برابر سن تے تو اینو بخشیا نہیں، میرے کول تے ہے ہی اکو، یا اللہ میں سوچیا میری بخشش کدوں ہون لگی ہے، میں یہ دے تے ترس کھا کے اپنی بھی اینو دے دیتی۔ رب فرمائے گا تو بندہ ہو کے اینا مہربان ہے، میں تے پھر بھی رحمان ہاں، میں تے پھر بھی رحیم ہاں، میں تے پھر بھی پورے عالم دا پروردگار ہاں، میں تے پھر بھی رب العالمین ہاں۔ نیکی لین والے تو بھی جنت چلا جا، نیکی دین والے تو بھی جنت چلا جا۔ اللہ جناب اسی اس رب رحمان دی بارگاہ وچ اپنیاں چولیاں وچھا کے بیٹھے ہیں، جیڑا رب اینی کو مہربانی تے اینا مہربان ہو جاندہ ہے تے او رات جس رات رب صدے مار مار کے کہندا آ جاؤ نا، آ جاؤ تانوں بخش دینے ہیں، آ جاؤ تانوں دین دنیا دیاں نعمتاں دینے ہیں، اس رات اگر اسی اپنا دامن اللہ تعالیٰ دی بارگاہ وچ پھیلاواں گے تے اللہ ادوں پھر کنیاں مہربانیاں کرے گا۔ اسی پتہ کس رب رحمان دے سوالی بننے ہیں؟ شب برات دی رات شیخ سعدی نے ایک حکایت نقل کیتی ہے، دلائل اگرچہ میرے قرآن حدیث میں پیش کر رہے ہیں لیکن گل سوادی مزیدار میں عرض کر دینا۔ ایک نا بت دا مجاور سی،
ਮੁਜਾਵਰ ਸਮਝਦੇ ਹੋ ਨਾ, ਉਹ ਆਪਣੇ ਖੁਦਾ ਦੀਆਂ ਨਾਸਾਂ ਚੋਂ ਮਿੱਟੀ ਘੱਟਾ ਸਾਫ਼ ਕਰਨ ਵਾਲਾ। ਮੁਜਾਵਰ ਆਪਣੇ ਬੁੱਤ ਨੂੰ ਮੇਨਟੇਨ ਰੱਖਣ ਵਾਲਾ, ਸਮਝ ਗਏ ਹੋ ਨਾ। ਆਪਣੇ ਖੁਦਾਵਾਂ ਨੂੰ, ਆਪਣੇ ਖੁਦਾ ਨੂੰ ਇਹ ਲੋਕਾਂ ਦੇ ਗਜ਼ਬ ਤੋਂ, ਗੁੱਸੇ ਤੋਂ ਬਚਾਉਣ ਵਾਲਾ, ਵੀ ਕੋਈ ਲੱਤ ਬਾਂਹ ਨਾ ਤਰੋੜ ਜਾਏ। ਮੁਜਾਵਰ ਖਿਆਲ ਰੱਖਣ ਵਾਲਾ। ਉਹਨੂੰ ਆਪਣੇ ਬੁੱਤ ਨਾਲ ਬੜਾ ਹੀ ਪਿਆਰ। ਬੁੱਤ ਨੂੰ ਅਰਬੀ 'ਚ ਆਂਦੇ ਨੇ ਸਨਮ। ਕੀ ਆਂਦੇ ਨੇ? ਸਨਮ। ਅਰਬੀ 'ਚ ਬੁੱਤ ਨੂੰ ਆਂਦੇ ਨੇ ਸਨਮ। ਉਹਨੇ ਸਾਰਾ ਦਿਨ ਬਹਿ ਰਹਿਣਾ ਬੁੱਤ ਦੇ ਸਾਹਮਣੇ ਤੇ ਬੈਠ ਕੇ ਕਹਿੰਦੇ ਰਹਿਣਾ, ਯਾ ਸਨਮੀ, ਯਾ ਸਨਮੀ, ਐ ਮੇਰੇ ਸਨਮ, ਐ ਮੇਰੇ ਸਨਮ, ਐ ਮੇਰੇ ਸਨਮ, ਯਾ ਸਨਮੀ, ਯਾ ਸਨਮੀ, ਯਾ ਸਨਮੀ, ਐ ਮੇਰੇ ਸਨਮ। ਹੈ ਉਹ ਅੱਗਿਓਂ ਗੁੰਗਾ ਬੋਲਾ, ਉਹ ਕੀ ਜਵਾਬ ਦੇਵੇ? ਇਹਨੇ ਆਖਦੇ ਰਹਿਣਾ, ਯਾ ਸਨਮੀ, ਯਾ ਸਨਮੀ, ਐ ਮੇਰੇ ਸਨਮ, ਐ ਮੇਰੇ ਸਨਮ, ਐ ਮੇਰੇ ਸਨਮ। ਇਹਨੇ ਕਹਿੰਦੇ ਰਹਿਣਾ। ਤੇ ਕਦੀ ਕਦੀ ਕਾਂਪੇ ਟੰਗ ਜਾਤੀ ਹੈ ਨਾ, ਜ਼ਬਾਨ ਫਿਸਲ ਜਾਂਦੀ, ਲਫ਼ਜ਼ ਕਹਿਣਾ ਕੁਝ ਹੋਰ ਹੁੰਦਾ ਪਰ ਨਿਕਲ ਕੁਝ ਹੋਰ। ਇੰਝ ਹੁੰਦਾ ਹੈ ਨਾ, ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਤੇ ਹੋ ਵੀ ਰਿਹਾ ਹੈ। ਉਹਦੇ ਨਾਲ ਜ਼ੁਬਾਨ ਉਹਦੀ ਫਿਸਲੀ ਤੇ ਗੈਰ ਇਰਾਦੀ ਤੌਰ ਤੇ, ਗੈਰ ਇਖਤਿਆਰੀ ਤੌਰ ਤੇ ਉਹਦੇ ਮੂੰਹ ਚੋਂ ਨਿਕਲਿਆ ਯਾ ਸਾਮਾਦੀ। ਤੇ अल्लाह समद, समद ते अल्लाह का नाम है ना। लो मेरे बुजुर्गो दोस्तों तवज्जो करना, गैर इरादी तौर ते या सनमी, या सनमी, या सनमी कहंदियां कहंदियां ओदे मुंह विचों निकल आया या समादी। रब्बे कायनात ने फौरन जवाब दिता, लब्बैक या अब्दी, ऐ मेरे बंदे मैं हाजिर, ऐ मेरे बंदे मैं हाजिर। फरिश्तियां ने रौला पा लिया, अर्ज कीती या रब्बल आलमीन, ने नीयत करके तेनू नहीं पुकारिया, तू फिर भी आख्या लब्बैक। इन्हें इरादा करके तेनू नहीं पुकारिया, तू फिर भी आख्या लब्बैक। अल्लाह करीम ने इरशाद फरमाया, खबरदार चुप कर जाओ, इनू कई साल गुजर गए ने, ए या सनमी कहंदा रहिंदा, अग्यों कोई जवाब नहीं आंदा। अज गलती नाल मैनू पुकार बैठा, जे अज मैं भी जवाब ना देंदा, मल फर्को बैन सनम व समद, फिर सनम ते समद च फर्क की रह जांदा। अज इन्हें मैनू गलती नाल पुकारे, मैं फौरन जवाब दिता, मेरे बंदे मैं हाजिर हां। अल्लाह असी उस रब रहमान दी बारगाह जाके ओदे सवाली होने शबे बरात दी रात, जिन्नू गैर इरादी तौर ते पुकारिया जाए तो आंदा लब्बैक। ते जदों आप सद मार मार के आंदा आ जाओ, आ जाओ, आ जाओ, मैं तुहानू रहमत दियां, आ जाओ, मैं तुहानू बरकत दियां, आ जाओ, मैं तुहाडे ते मेहरबानियां करां। ते जदों असी उदों ओदे दर दे सवाली बनांगे ते अल्लाह किन्नियां मेहरबानियां करेगा। जे वेखां मैं अमला वल्ले, जे वेखां मैं अमला वल्ले, ते कुछ नहीं मेरे पल्ले, ते जे वेखां ओदी रहमत वल्ले, जे वेखां ओदी रहमत वल्ले, बल्ले बल्ले बल्ले। अल्लाह ताला तुहाडी मेरी सब हाजरीन सामीन दियां दीनी दुनियावी मुश्किलां आसान फरमाए। अल्लाह ताला तुहाडी मेरी सब दी हाजरीन सामीन दी, साडे वालदैन, साडियां औलादां, असातिज़ा, तलामिज़ा, मुतल्लिकीन, अल्लाह सब दी बख्शिश व मगफिरत फरमाए। यार जिंदा सोबत बाकी व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।